پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دنیا دا سب سے زیادہ فوجی جمع والا علاقہ ہے، جدھر 11 لاکھ سے زیادہ بھارتی فوجی کشمیریاں دے قتل عام وچ مصروف ہیں۔ سفاکانہ فوجی جماؤ سن مقبوضہ جموں کشمیر وچ ایک انسانی بحران کو پیدا کر کے دا ہے۔ بھارتی فوجیاں سن جموں کشمیر کو اس تے بسکینہ دے واسطے ایک کھلم کھلی جیل دے وچ بٹا کے دا ہے۔ بھارتی فوجی نہ صرف ماورائے عدالت قتل، تشدد، اغوا اور منشیات تے پھیلاؤ وچ ملوث ہیں، بلکہ نام نہاد تلاشی دی کارروائیاں دے دوران کشمیریاں دی قیمتی اشیاء کو لٹیا جاندا ہے اور پان توڑ کیتی جاندی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ حال ہی وچ ایک اور کشمیری کو دوران حراست شہید کر دتا گیا ہے۔ کشمیریاں دی زندگیاں مقبوضہ جموں کشمیر دے اندر سفاق بھارتی فوجیاں دے رحم و کرم دے ہوتا ہے۔ کشمیر دے اوتے بھارتی قبضے دی وجہ تے راستی قتل ایک سنگین مسئلہ بنیا ہوا ہے۔ کشمیری نوجوان امتیاز احمد ماگرے کو اتوار والے دیہڑے کولگام دے علاقے منزگام وچ بھارتی فوج سن گرفتار کر کے شہید کر کے دائے۔ بھارتی فوجیوں سن امتیاز احمد ماگرے کو کولگام وچ دوران حراست شہید کیتا گیا ہے۔ امتیاز احمد ماگرے پہلگام فالز فلیگ آپریشن دے بعد تے چوتھا نوجوان ہے جس کو دوران حراست شہید کر دیا گیا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے اندر گزرے 36 سالاں وچ ہزاراں کشمیری نوجوان بھارتی فوج دے زیر انتظام تفتیشی مراکز وچ شہید کیتے جا چکے ہیں۔ 1989 دے بعد تے بھارتی فوجیاں سن 96,000 تے زیادہ کشمیریوں کو شہید کیتا ہے، جنہاں وچوں 7,282 کو گرفتار کرنے دے بعد وچ شہید کیتا گیا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے اندر حراستی قتل کو کشمیریاں وچ خوف اور دہشت دا ماحول پیدا کرنے دے واسطے استعمال کیتا جا رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے اندر جعلی مقابلے اور ماورائے عدالت قتل ہر دیہڑے دا وتیرہ بن گیا ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر دے اندر استثناء دے نال بین الاقوامی قوانین اور انسانی حقوق تے اصولاں دی خلاف ورزیاں وچ مصروف ہے۔ عالمی حقوق تے اداروں کو مقبوضہ جموں کشمیر دے اندر بھارت تے جرائم دے اوتے اپنی خاموشی توڑنی ہوسی۔ اقوام متحدہ کو مقبوضہ جموں کشمیر دے اندر نسل کشی اور حراستی قتل کو روکنے دے واسطے اپنا کردار ادا کرنا ہوسی۔